میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما واخفض لهما جناح ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما واخفض لهما جناح الذل سبحانه وتعالى دی عظیم الشان اور عظیم البرکت کتاب کے وچوں جس پر رحمت مقام لو نہ اس وقت خطبہ جمعہ کے اندر تسا احباب کے پیش خدمت کی طرح یہ مقام عالی شان اللہ سبحانہ و تعالی دی عظیم البرکت کتاب کا 15واں سپارہ سورت کا نام بنی اسرائیل سورت کا اور سپارے کا رکوع تیسرا اس مقام عظیم الشان میں میرے اور تمہارے خالق و مالک نے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی پہ مکہ معظمہ وچ نازل فرمایا۔ برادران اسلام، خطبہ جمعہ دے اس مختصر جو وقت دے اندر میرے ذمے جو عنوان لگایا گیا ہے ماں دی عظمت، ماں دا مقام و مرتبہ، انشاءاللہ الرحمن خطبہ جمعہ دے اس مختصر جو وقت دے اندر قرآن حدیث وچوں ماں دا مقام و مرتبہ بیان کروں گا۔ اللہ کتاب و سنت دے
احکامات سے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ حضرات، بغیر کسی تمہید اور بغیر کسی تفصیل کے جس آیت مقدسہ میں تلاوت کیتا ہے وہ ترجمہ عام تہم اپنی اور سادی پنجابی زبان دے اندر تسی احباب سماعت فرمانے آگے۔ ان آیات دے اندر خالق و مالک نے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے انہوں نازل فرما کے ماں باپ دے 6 حق بیان کیتے نے۔ تو 6 حق ذرا تسی نوٹ فرما لے آگے۔ آواز اندر دیا سکت مولا فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد وہ شخص لانتی ہے جڑا آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا نام پاک سن کے درود نہیں پڑھتا۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خالق و مالک نے اے آیات عطا فرما کے قیامت تک واسطے مسئلہ حل کر دیتا۔ لو سن لو اور گھر جا کے ترجمے والا قرآن لے کے ان آیتاں دی تلاوت کر کے اپنے ذہن دے اندر اس مقام میں بٹھا لے آگے۔ مولا فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسا انسان وصیت کر دیتی ہے اللہ تعبدوا الا ایاہ، کہ اللہ دے علاوہ اور کسی دی عبادت نہیں کرنی، اللہ دے علاوہ اور کسی نو معبود نہیں من لینا۔ کہ دوسری جڑی وصیت ہے وہ ایک ہی تھی وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ کے نال نیکی کرنی ہے۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، اے انسان اگر تیرے ماں باپ تیری جوانی دے اندر اگر دونوں موجود نے احدہما او کلاہما، یا انہاں دونوں وچوں ایک موجود ہے، فلا تقل لهما اف، تو انہاں نو اف بھی نہیں کہنی، ولا تنہرہما انہاں نال سختی نہیں کرنی، وقل لهما قولا کریما، جدوں بھی انہاں گل کرنی ہے بڑے ادب و احترام نال انہاں گل کرنی ہے۔ یہ 4 حق اس آیت وچ دسے تے 2 حق اگلی آیت وچ دسے۔ واطفظ لهما جناح الذل من الرحمہ، اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوبہ انہوں ادا کر دیو او نوجوانوں جدو تسی جوانی وچ قدم رکھ لو اپنے نفع نقصان دے مالک بن جاؤ۔ کی مطلب اپنا نفع نقصان یہ سوچن دیاں صلاحیتاں تواڈے اندر آ جان، تسی اپنے قدماں تے کھلو جاؤ،
اپنے ماپیاں واسطے اپنے دوویں بازو چکا دینے دے کہ جدو کدی نماز بھی پڑھتے ہو جدو کدی قرآن دیا تلاوتاں بھی کرتے ہو نماز پڑھتے ہو تے نماز وچ دعا کریا کرو نماز پڑھ لو بعد وچ بھی دعا کریا کرو دعا کیڑی ہے رب ارحمہما کما ربیانی صغیرا اے اللہ رب ارحمہما اے اللہ انہاں دے انج کر کے رحم کر دے اللہ جدو میں نکا جہا سا کہ جویں اے میرے تے رحم کر دے رہے اج تو انہاں تے رحم کر دے حدیث پاک اندر موجود ہے گل سننے والی جی ایک دن کا وقت میرے تو تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک آن والا آیا کہ آ کے عرضہ کردا اے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم محبوبہ ماں باپ وچوں پہلا حق کدا پہلا حق کدا صحابہ بھی ہمتن سراپا گوشت بن کے بیٹھ گئے کہ اے مسئلہ آج پہلی دفعہ زیر بحث آیا ہے کہ سننا چاہیے میرے آقا فرماتے نے پوچھن والیا پہلا حق تیری ماں دا ہے اینی گل سن کے نا پھر حق کدا کہ جگاں دے پیر علیہ السلام فرماتے نے پھر حق بھی تیری ماں دا ہے دو حق یہ گل سن کے نا پھر آندا سونے اینا دعا دے بعد کدا حق کہ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے او پوچھن والے تیسرا حق بھی تیری ماں دا ہے تین واری پوچھ کے نا پھر پوچھدا سونے پھر حق کدا ہے آقا فرماندے نے پوچھن والے تین حق تیری ماں دے نے چوتھا حق تیرے باپ دا ہے اور ماں دی گل سننی چاہتے ہو اہل حدیث دا عقیدہ یہ اللہ ذو جلال دی قسم ہے ایک پاسے رب دے 70 ولی بیٹھے ہون ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں 5 10 20 نہیں 70 ولی بیٹھے ہون اللہ دے سامنے وہ دعاواں کرتے ہو ایک پاسے کلی ماں بہ کے دعاواں کرتے ہوئے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا اللہ انہاں 70 ولیاں دی دعا تو پہلا اے دی ماں دی دعا قبول کر لیندے نے ماں دی گل ماں دے حق کیوں نے اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرا قرآن پڑھ کے انہاں دنیا والیاں نو آگاہ کر دے ہو کہ میں ماں دے حق کیوں انہیں بنا دیتے نے اس سپارہ میں 26واں پڑھ لگا دے کہ سورت دا نا سورہ احقاف دے کہ گھر جا کے یہ بھی مقام دینا پڑھ لیا دے اللہ فرما دینے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ وَوَصَّيْنَا الْإِنسَانَ ایک وصیت ہوندی ہے تے ایک نصیحت ہوندی ہے مفسرین نے یہ وضاحت فرما دیتی ہے کہ کسی بندے نو نصیحت یہ کرنی کہ آئندہ واسطے آ کام نہ کری خبردار ہو جائی آگاہ ہو جائی کہ وصیت اس چیز کا نہ ہے انہوں پابند کر دینا ایک کام تو ضرور کرنا ہے مولا فرمان دینے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى
والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. ترجمہ سنو تو طرف جاؤ. اللہ فرماندے نے حملت قرآن وضاعت قرآن. تسی بھی بچپن دی حالت ویسو تو میں بھی سا. ماں نے تانوں بھی اپنے پیٹ چ جنیا تے مینوں بھی جنیا تے رب کی آندے نے حملت ماں نے تانوں بھی اپنے پیٹ چ جنیا تے مینوں بھی جنیا تے رب کی آندے نے حملت قرآن وضاعت قرآن. نوجوان ذرا غور سے کر لا تیری ماں نے کیڑے کیڑے دکھ اٹھا کے تینوں اپنے پیٹ میں اٹھائی رکھیا. وَحَمْلُهُ وَفِصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا. تیری ماں نے تینوں 9 مہینے اپنے پیٹ میں بھی اٹھائی رکھیا کہ 2 سال تک تینوں اپنی چھاتی کا دودھ بھی پلایا. حتیٰ اذا بلغ اشدہ وبلغ 40 سنة. اللہ فرماندے نے ہن تو نوجوان ہو گیا اپنے قدماں تے کھلو گیا تو کیا کر رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی. اللہ مینوں ہمت دے دے, اللہ مینوں توفیق عطا کر دے میں تیرا شکریہ ادا کراں. کیڑیاں کیڑیاں نعمتاں دا انعمت علی جیڑیاں تو میرے تے کر دتیاں. وعلی والدی تے جیڑیاں نعمتاں تو میرے ماپیاں تے کر دتیاں تے نال ہور دعا کریا کر. وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ. اللہ مینوں وہ کم کرن دی توفیق عطا کر دے جہدے نال تو راضی ہو جائے. اگے کی آخیا کرے گی دعا کر کے وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي. اللہ مینوں نیک اولاد بھی عطا کر دے. یہ بھی دعا کریا کر. اگے کی آخیا کر انی تبت الیک. اللہ جیڑیاں میریاں غلطیاں ہو گئیاں نے اللہ میں انہاں دی معافی منگنا. اللہ میں انہاں غلطیاں تے شرمندہ ہاں. اللہ میں انہاں گناہاں دیاں معافیاں منگنا. اللہ اپنی رحمت نال میری توبہ قبول کر کے میرے گناہ معاف کر دے. وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ. ایک گل ہو یاد رکھ لیا جے قرآن کا دوسرا مقام سن لو. جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے لو اس سپارہ 20 میں پڑھ لگا دے. سورت کا نام سورہ عنکبوت ہے. اللہ فرمان دے لو وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا. اپنے ماپیاں نال نیکی کرنی ہے. وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ. نوجوان اگر تیرے ماپے تینوں شرک وال بلاندے نے شرک دی دعوت دیندے نے ایک پاسے قرآن ہے ایک پاسے پیغمبر دا فرمان ہے تیرے ماپے تینوں انہاں دی حکم عدولی وال بلاندے نے تے ویکھی پھر گل نہیں مننی انہاں دے مگر لگ کے رب نہ کتے شرک نہ کر دئی انہاں مگر لگ کے کتے پیغمبر دی بغاوت نہ کر دینی. فلا توتے ہوما جے تینوں رب دی نافرمانی وال کہن پھر گل نہیں مننی اونج ادب و احترام ضرور کرنا ہے. حدیث پاک اندر موجود ہے ایک دن دا وقت ایک صحابی او دا نام ہے حضرت سعد بن مالک رضی اللہ تعالی عنہ. میرے وال دیکھیا جے ٹردے ٹردے گھر آئے نا
تے پتا کی لگا ماں دے چہرے دا رنگ متغیر ہویا ہے، رنگ بدلے ہے۔ اے صحابی ماں دے چہرے وال ویکھ کے پریشان ہو گیا تے آندا اے میری ماں کی گل ساری ہے تے ماں دی وے سعد میں تیرے نال گل ہی نہیں کرنی۔ تے پتر آندا اماں گل دس کوئی میرا قصور دس، میرا جرم دس، میرا گناہ دس۔ تے ماں آندی ہے تیرا گناہ اینا ہی بڑا جڑا تو محمد دا کلمہ پڑھیا ہے صلی اللہ علیہ وسلم۔ کیسے ابھی آندا اماں اے بھی کوئی گل ہے، لے میں آمنہ دلال دا کلمہ پڑھیا ہے تے میں کوئی گناہ تے نہیں کیتا۔ تے ماں آندی ہے میرے نزدیک یہ گناہ ہے تے لے جے تو محمد دا دامن نہیں چھڈے گا تے میں بھوکھی پیاسی تپے بہ کے تیرے سرے چڑھ کے مر جاواں گی۔ اٹھ کے نہ چھاویں تپے جا کے بہ گئی، آندی ہے نہ کھانا نہ پینا۔ لوگ کہیں گے سعد دی ماں دی وجہ تو مر گئی ہے۔ حضرت سعد نے ایک واری، دو واری، تین واری، چار واری، حتیٰ کہ بے شمار دفعہ ماں نو سمجھایا، ماں سمجھ دی نہیں۔ آندی ہے وے سعد میں نہیں گل مننی، جنی دیر تک محمد دا دامن نہیں چھڈے گا انی دیر تک نہ کھاواں گی، نہ انی دیر تک پیواں گی، نہ انی دیر تک میں چھاوے بواں گی۔ اس کتاب دے اترن والے دی قسم دے حدیث پاک اندر موجود ہے۔ اے صحابی نے جڑا جواب دیتا وہ تے آب ذر نہ لکھن دے قابل ہے۔ صحابی کی آندا بابا جی ترجمانی کر دے نے، سعد کے آسن مانی میری جے تو 100 واری مر جاوے تے 100 واری پھر زندہ ہووے مینوں کلمہ پڑھ دے پاوے۔ اے ماں اے ٹھیک ہے والدہ تو میری ہے، میں تیرا ادب و احترام میں ضرور کراں گا، لیکن آمنہ دلال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دامن میں نہیں چھڑ سکتا۔ گل سن لو ذرا، ایک دن ایک آن والا آیا کہ آن کے آندا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور یارو یہ گل کتوں دی ہے بھلا؟ اللہ مینو تمہوں میدان عرفات دی حاضری نصیب کر دے۔ اللہ جڑے اگے ہو کے آئے انہوں نے بھی لا جا کہ ربا جڑے نہیں گئے انہوں نے بھی اتوں دی حاضری نصیب کر دے۔ میرے آقا دی زندگی دا پہلا حج، میرے آقا نے نا زندگی چ ایک حج کیتا ہے اپنی زندگی دے آخری سال۔ صحابہ میرے آقا دے نال نے، یہ آن والا آیا میرے وال ویکھو کہ اپنی بڈھی جی ماں نے اپنے موڈیاں تے چکے آئے کہ صحابہ پہ وہندے نے انہیں اپنی بڈھی جی ماں موڈیاں تے چکیا، ٹرتا ٹرتا جگاں دے پیر علیہ السلام کو پہنچیا، آن کے آندا اے اللہ دے رسول جی اج میرا تے میری ماں دا 7واں حج ہے۔ اگلی گل سننے والی آقا آندے نے 7واں حج ہے تو پھر کی ہوا؟ آندا سونیا میری بڈھی ماں یہ تر نہیں سی سکتی تو میں یہ موڈیاں تے چک کے کدی بیت اللہ دے طواف کرواندہ رہا نہیں سی سکتی تو میں یہ موڈیاں تے چک کے کدی بیت اللہ دے طواف کرواندہ رہا، کدی صفا تے مروہ دی سائی کرواندہ رہا سونیا، کدی مینا وچ کدی مزدلفے وچ سونیا، کدی عرفات وچ۔ آقا میں اپنی اس بڈھی جی ماں نو اپنے موڈیاں تے چک کے 7 حج کروائے نے، تو آقا مینوں دسو میں اپنی ماں دا حق ادا کر دیتا کہ نہیں کیتا؟ بہاری والے گل سن لو، جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اپنی بڈھی ماں نو موڈیاں تے چک کے بیت اللہ دے طواف کروان والے صفا تے مروہ دی سائی کروان والے مینا وچ لے جان والے
मुसलते विच ले जाने वाले आप पूछने मेहमान दा हक अजे अदा किया कि नहीं। जग्गां दे पीर फरमांदे ने अपनी इस बुढ़ी मां नूं जेड़े मोढियां ते चुक के तू 7 हज अदा करवाए ने अजे ते मां दा तू कोई भी हक अदा नहीं किया। जेड़ी तकलीफ तेरी मां ने तेनू जन्म लग्या बर्दाश्त की थी अजे ते तू मां दा उस रात का हक भी नहीं दिता। एक दिन का वेला मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका दी उम्र अजे सारी 5-6 साल दी है ते बिहारी वालियो मैं ते अल्लाह हुन्ना ओ गरीबां नाल प्यार करदा जिन्हें आप देने वेखे होर यतीमां नाल प्यार करदा जिन्हें यतीमी दे दिन गुजारे होर मिसकीनां नाल प्यार करदा जिन्हें अपनी जिंदगी दे दिन गुजारे हो। आउण वाला आया ना ते आण के आंदा सोनिया मेरे रिज़्क विच बरकत ही कोई नहीं रह गई। आका माल ते बड़ा दौलत ते बड़ी है पर मेरे माल विच बरकत कोई नहीं। जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने किसे यतीम मिसकीन नूं अपने नाल बैठा के खाना खवाया कर। मेरे आका ने ना अपना बाप तो वेखिया ही नहीं ते मां दा प्यार भी नहीं वेखिया। अजे उम्र सारी 5-6 साल दी है ते मुकाम अबुआए ते माई उम्मे ऐमन भी नाले ते जनाबे आमिना बीमार हो जांदियां ने ते मेरे आका कोल बैठे ने अपनी वालदा दे सराने बैठे ने ते मां नूं दिसदा पिया कि मैनूं आखरत दा पैगाम आ गया ते ए मेरा बेटा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हें अपने बाप दा प्यार भी नहीं वेखिया ते मैं अपने पुत्र दियां जवानियां भी नहीं देखिया। तो मां की करती है मां दुआ करती है आंदी है उम्र तेरी विच बरकत होवे बहुत दुआ फरमाई अखा मेरिया हिजरो रो नींदा जल्दी आओ आई। नाल मां की आंदी है देखना आसान नसीब न होया बख्त बुलंद सितारा वेख न गया तेरी सूरत तेरा बाप प्यारा। मैं एक दिन इब्ने कसीर में पढ़ रहा था कि यूसुफ अलैहिस्सलाम के भरावां ने ना जब खूह ते सुट दिता कि एक भरा दूसरे को चोरी चोरी आया ते आके आंदा ए मेरे वीर यूसुफ मैं बड़ा मजबूर मैं भरावां दे नाल लग के तेनू खूह विच ते सुट गया पर तेरी मुहब्बत जदों मैनू जोश मारदी है जदों तू मैनू याद आउंदा मैं तेनू मिलण वास्ते आ जाना। ए मेरे वीर यूसुफ मैनू कोई वसीयत ते कर मैनू कोई नसीहत ते कर ते जनाब यूसुफ दी अखां डुल पईयां ते आंदे ने वीरा जदों कोई मां मोया वेखी जिन्नी मां दुनिया ते ना होवे ओदे सिर ते सजदा दा हाथ रख देवी अपने दिल विच मेरा ख्याल लावी। असी यूसुफ मां मोए नूं खूह विच सुट आए जिदा कसूर भी कोई नहीं सी जिदा जुर्म भी कोई नहीं सी। ए मेरे वीरा जिदी मां ना होवे ओनू झिड़की भी ना ओनू दुख भी ना देवी ओदे नाल प्यार ही प्यार करी। ते साडे बाबा की आंदे ने फरमांदे ने झिड़की लाई यतीम किसे नू मर गई जिदी माई मौला बाजी यतीम तोई आस उम्मीद न काई के मामा वाले नार खुशी थी वांग बगीचे तल दे यतीम ताई आस खुदा दी। मेरे ते
تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا کسی یتیم دے سر تے ہاتھ رکھدا ہے جننے وال دے ہاتھ دے تھلے آ جاندے نے اللہ وہ دی زندگی دے پچھلے انہیں گناہ معاف کر دیندے نے یتیم تائیں آس خدا دی جنہیں نہیں رکھ جنگل دے کی فرماندے نے گل سن لو آندے نے ماوا دے ول سو فریاد لیا ماوا والے ماوا دے ول سو فریاد لیا پر ہو کر مویا ماوا والے آپ ہی چپ کر جامل انے کانے کو جیتائی انے کانے کو جیتائی سینے لائے مائی پر ماما باجو صورت سونی اور کسی نہ سینے لائی ماں کا مقام مرتبہ اور ماں کا دل کیویں ہے ماں کا دل سن لو ایک بیٹا باہر چلیا ایک پتر دا باہر چلیا ادھر بیوی بیٹھی ہے ادھر بھرا بیٹھے نے ادھر بہناں بیٹھیاں نے کول بچے بھی بیٹھے نے کول بیٹیاں بھی بیٹھیاں نے کول رشتے دار بھی بیٹھے نے اے جڑا جان والا اے دے عزیز و اقارب اے دے یار بیلی بھی بیٹھے نے کہ جیڑی بیوی ہے آندھی ہے میرے سر دے تاج جاؤ گے تے واپس آؤ گے میرے واسطے آپ کچھ لے کے آیا جے بچے آندے نے ابو جی جب واپس آؤ گے میرے واسطے آپ کچھ لے کے آیا جے کہ بیٹیاں دیا نے اے ابا جی ساڈے واسطے آپ کچھ لے کے آیا جے بھرا جڑے نے نا اے اپنی گل کرتے ہیں اپنے مطالبے کرتے ہیں بھنا اپنے مطالبے کردیاں نے تے اے بڈھی جی ماں ایک کونے وچ بیٹھی ہے تے دیاں اکھاں چوں آنسو جاری نے اے کوئی گل بھی نہیں کرਦੀ پوچھن والا پوچھدا اے اما اے ویکھ تیری نونی مطالبے کردی ہے تیرے پوترے پوتریاں بھی مطالبے کردے نے اے اما تیرے دوسرے بیٹے بھی مطالبے کردے نے تیریاں بیٹیاں بھی مطالبے کردیاں نے ساڈے واسطے آ کچھ لے کے آئی ساڈے واسطے آ کچھ لے کے آئی اے ماں تم اپنی زبان سے کوئی مطالبہ دے کر ماں رو کے آندی ہے وہ پوچھن والیا مینو کسی چیز دیا ضرورت نہیں میری ایک دعا ہے اللہ میرے پتر نو خیری لے جائی تے خیری لے آئی وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا ایک دن دا وقت ہے مدینہ مسجد نبوی اللہ مینوں تانوں اوتوں دی حاضری بھی نصیب کر دے میرے آقا نے فرمایا کہ جیڑا بندہ مسجد نبوی دے اندر 40 نمازاں ادا کر لیندا میں محمد کے آمد والے دن دی سفارش کر دیاں گا میرے آقا مدینے اندر میرے آقا دی بیوی اما جی ام حبیبہ صادق رضی اللہ تعالی عنہ دروازہ کھٹکیا آ کے پوچھ دیا نے کون ابو جواب ملیا ام حبیبہ میں تیری ماں تینوں مکیوں ملنا ہی ہوں تے ماں مسلمان نہیں اما جی نے دروازہ کھولیا ہی نہ جلدی جلدی الٹے پیری تر کے آقا دی خدمت میں تر گئی تو پوچھ رہی نے آقا میری بڈھی جی ماں مکیوں آئی ہے تو مسلمان نہیں تو انہیں آ کے دروازہ کٹکھٹایا دسو میں وہ دن سلوک کیڑا کراؤں
آقا فرماتے نے امی حبیبہ تمہیں کافر آئے ہے تے تیری ماں جا جا کے دروازہ کھول بستر بچھا اپنی ماں نو بٹھا اپنی ماں دیاں خدمت کر جنی دیر تک تیری ماں تے رہے وہ ادب احترام نال پیش آئی اما جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دی والدہ چند دن رہی تے کہنے لگی اے میری بیٹی ہن میرا جی کردا میں واپس تر جاواں تے سرکار دے پیر علیہ السلام فرماندے نے ام حبیبہ اپنی ماں نو جان لگیا کپڑے بھی بنا کے دے اینو کچھ پیسے بھی دے دے اپنی ماں نو خالی ہتھی نہ توڑ دے اپنی ماں نو خالی نہ موڑ دے لوگوں گل سن لو جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دن سیڑھی پہ قدم رکھیا آقا فرماندے نے آمین دوسری سیڑھی پہ قدم رکھیا آقا فرماندے نے آمین تیسری سیڑھی پہ قدم رکھیا آقا فرماندے نے آمین صحابہ پوچھدے نے محبوبہ ایسی گل آقا فرماندے نے اج میرے کول جبریل آیا سی تے بابا صاحب آندا ہے مصطفیٰ ہر چیز نہ گفتے تا نہ گفتے جبرائیل جبرائیل ہر چیز نہ گفتے تا نہ گفتے کردگار بابا صاحب آندا ہے کہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دین دے بارے اونی دیر تک گل کر دئی نہیں جنی دیر تک عرشاں تو جبریل نہیں آ جاندہ کہ جبریل اونی دیر تک نہیں آندا کہ جنی دیر تک عرشاں والا رحمان انہوں بھیج نہیں دیندا قیامت آنی ہے کہ نہیں ابیاں دا ایمان آنی ہے کہ نہیں قیامت آنی ہے چنگیاں مندیاں میں تو فرق ہونا ہی ہونا ایک پاکستان کا قانون تو نہیں نا پاکستان کی حکومت سے نہیں نا مولویاں دعاواں کر کر کے یا اللہ بے نظیر میں مغرے لا دے تو نواز شریف نے لایا ہوں نواز شریف آ گیا تو صدر پاکستان ایک آیا ابھی تو آنے سے چلو داڑھی والا آ گیا تو ہو سکتا کوئی چنگے کام کرے گا تو وہ بھی آدھے بولیا تو وڈیرے تاج آدھے مردہ بولنے سے ایک دن سے چپ کیتا بولیا ہی بولیا آدھا بیبیاں پردانا کرن تے کوئی حرج ہی نہیں گل کی دسنی ہے اسی حق گل کریے حق علماء واسطے پابندیاں نظر بندیاں گرفتاریاں مقدمے کعبہ دے رب کی قسم اٹھا کے کہنا اہل حدیث دا شیوا ہے کہ پہلے جن میں مرضی جاگر حکمران ہوئے اسی حق گل کرن تو بولو باز آ سکتے اج مولوی حق گل کرن مقدمے نظر بندیاں ایک پاکستان دی پرلے درجے دی لعنتی بولی نہ وہ ریشما تے آندی ہے قیامت آنی نہیں اور بی بی نواز شریف ہے تو بیبیاں نے بھی گیا گزریا ہو گیا ہوں کیوں نہیں بولتا کوئی مولوی نہیں بولیا جتنے حق کی بولن کا اتنے گل کوئی نہیں کرتے پتا ابھی یہ گل کی کہ ناراض ہو جان گے حکمراں اور کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا میں اپنی گل در ملا کہنا چاہنا میرا عقیدہ تے میرا ایمان ہے جتنے اللہ دا قرآن آ جائے جتنے پیغمبر دا فرمان آ جائے رشتے دار چھٹ دینے چھٹ جائیں ماپے چھٹ دینے چھٹ جائیں بہن برا چھٹ دینے چھٹ جائیں عزیز اقارب جاندے نے تر جائیں اپنا ناراض ہندا ہو جائے بیگانہ ناراض ہندا ہو جائے اسی اللہ دے قرآن دی گل ضرور کران گے پیغمبر دے فرمان دی گل ضرور کران گے حق گل کرن تو کبھی بھی باز نہیں آواں گے آقا وأمي وأبي وصاحبتي وبني لكل امرئ منهم
یومئذ شان یغنی۔ گل سن لو، جگاند پیر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ جبریل آیا سی تے جبریل کہہ رہا سی سونیا جیڑا انسان ہے تندرست ہے انہوں بیماری بھی کوئی نہیں شرعی عذر بھی کوئی نہیں، وہ زندگی میں رمضان دا مہینہ آ جاتا ہے وہ جان بوجھ کے رمضان دے روزے نہیں رکھدا، اللہ تعالی وہ تے لعنت کرے۔ آقا نے آخیا آمین۔ تو صحابہ نے سونے دوسری سیڑھی تے قدم رکھیا تھا تو پھر کی آخیا؟ آقا فرماندے نے جبریل کہہ رہا سی محبوبہ ایک نوجوان اپنے نفع نقصان سوچنے والا ہو گیا، اپنے قدموں پہ کھلو گیا، وہ ماپے وڈیرے ہو گئے، کمرہ چک گئی کہ وہ خدمت نہیں کرتا، وہ دیتے بھی لعنت ہوے۔ آقا نے آخیا آمین۔ شہبان نے محبوبہ تیسرا جڑا تھی قدم رکھے سیڑھی تے تھی آخیا آمین۔ آقا فرماندے نے جبریل کہہ رہا سی سونے جڑا تو آدانا سن کے درود نہیں پڑھتا اللہ وہ بھی لعنت کرے۔ میرے آقا نے فرمایا ماں کا احترام۔ ایک دن ایسا صحابہ کا جم کٹا، صحابہ تشریف فرما لے، میرے آقا ایک واقعہ بیان کر لگے، بخاری شریف اندر موجود ہے، حدیث پاک اندر موجود ہے کہ تین صحابی میرے آقا دے نہیں پہلے کسی پیغمبر دے بنی اسرائیل کی گل ہے، یہ تین ہی سفر شروع کر دیں نے کہ سفر شروع کیتا تے چلدیا پہاڑی علاقے میں پہنچے، بارش آ گئی، طوفان آ گیا، یہ دوڑ کے ایک غار میں داخل ہوئے، طوفان دی وجہ تو ایک پتھر آ کے نا غار کے بوئے دے اگے کھلو گیا، غار دا دروازہ بند ہو گیا۔ تو جب تھوڑی دیر گزری انہاں چوں ایک اٹھیا، اٹھ کے نے کوشش کی تھی میں پتھر نو پراں کراں، زور لاندا تے پتھر پراں نہیں آندا، تسی بھی نیڑے آؤ۔ انج محسوس ہوندا کہ بارش جڑی ختم ہو گئی ہے، طوفان ختم ہو گیا ہے، پتھر پراں کریے تے اپنے اپنے سفر پہ روانہ ہو جائیے۔ تنا نے آ کے زور لایا تے پتھر پرا نہیں ہوئے، اخیر تک ہار کے بہ کے نا آندے نہیں اپنی اپنی کوئی نیکی یاد کرو، رب سامنے نیکی یاد کر کے آکھو اللہ اگر وہ نیکی تیرے دربار میں قبول ہے تو سانو نجات دے دے۔ کہ نیکی کیتی کدی نہ کدی کم ضرور ہوندی، بھاویں دنیا تے آ تے بھاویں آخرت وچ آ، اللہ ضائع نہیں کرتا۔ ایک اٹھیا انہیں اپنی کیتی، تھوڑا جہا پتھر پرا ہو گیا، دوسرا اٹھیا انہیں اپنی کیتی، تھوڑا جہا پتھر اور پرا ہو گیا، اجے آدمی وچوں نہیں گزر سکتا، یہ تیسرا بندہ بہ گیا آندا اے میرے اللہ، تسی بھی آکھو اے ساڈے ہر مشکل وقت دی اندر پکارنا ہے تے اللہ نو آواز مارنی ہے تے اللہ نو اپنے دکھ سنانے نے تے اللہ نو التجاواں کرنیاں نے رب سامنے، دعاواں کرنیاں نے رب سامنے۔ آندا اے میرے اللہ میری بڈھی جی ماں تے میں بکریاں رکھیاں، رب نہ گلا پیا کر، رب نہ آندا اے میرے اللہ میری بڈھی جی ماں تے میں بکریاں رکھیاں، اللہ میرے بچے بھی میری بیوی بھی ہے سی، اللہ میں صبح اٹھنا تے میں بکریاں چران تر جانا تے میں شام نو واپس آنا تے میں آ کے بکریاں دا دودھ چو کے سب تو پہلا ماں نو پہ آنا، بعد وچ بیوی تے بچیاں نو پہ آنا۔ اللہ ایک دن انج ہو گیا میں دور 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 نکل گیا، اتنے واپس آدھے مینو کافی لیٹ ہو گئی، مینو دیر ہو گئی، اللہ ہویا کہ میں جدو گھر آیا میری بڈھی جی ماں میرا راہ ویندی ویندی سو گئی تھی کہ میرے بچے بھوکے پیاسے وہ بھوک دی وجہ تو رو رہے نے نہیں سو رہے، آندا اے میرے اللہ میں آیا میں آ کے بکری دا دودھ چویا، میں ایک برتن وچ لے کے آیا، آ کے دیکھیا میری
میری ماں سو گئی ہے، آندا اے میرے اللہ وہ برتن میں لے کے اپنی ماں دے سرانے کھلو گیا تے میرے دل وچ دو گلاں سن، اگر میں اج بچیاں نو پہلا پہ آیا، اج بیوی نو پہلا پہ آیا تے میری ماں دی حق تلفی ہو جائے گی، میری ماں دا حق جڑا ماریا جائے گا۔ آندا اللہ دوسرا میرے ذہن وچ خیال اے سی اگر میں اپنی ماں نو ستی نو اٹھایا میری ماں دی نیند وچ خلل آ جائے گا، میری ماں دی نیند خراب ہو جائے گی، میری ماں دی نیند جڑی ہے برباد ہو جائے گی۔ آندا اے میرے اللہ میرے نکے نکے بچے بھوک دی وجہ تو میرے پیروں میں رو رو کے سو گئے، اللہ میں وہ دودھ والا برتن لے کے اپنی ماں دے سرانے کھلوتا رہا، اے میرے اللہ ساری رات لنگ گئی، فجر دا ٹائم ہو گیا، اللہ میری بڈھی ماں اٹھی میرے چہرے وال ویکھیا حیران ہو گئی، آندی وے پترا کدوں دا ہے کدوں دا کھلوتا ہے، آندا اے میرے اللہ میں اپنی ماں نو جواب دیتا، اے میری ماں میں جدوں دا آیا خود چو کے تیرے سرانے کھلوتا تے ماں دی تیرے پترا کیوں کھلو رہا ہے، تے آندا اللہ میں اپنی ماں نو جواب دیتا کہ میری ماں میں اپنے بچیاں نو تاں نہیں سا پہلا دودھ پہ آندا کہ کتے تیری حق تلفی نہ ہو جائے تے ماں تینوں میں نیند تو تاں نہیں سا اٹھاندا کتے تیرے آرام میں تے خلل نہ آ جائے تے ماں نو دودھ پہ آیا بعد وچ بچیاں نو پہ آیا تے گلاں کر کے آندا اے میرے اللہ اگر یہ نیکی جیڑی میں کیتی ہے اپنی ماں دا ادب احترام کیتا ہے اللہ تیرے دربار وچ اگر یہ قبول و منظور ہے تے اللہ اس پتھر نو پراں کر دے، حدیث پاک اندر موجود ہے میرے آقا فرماندے نے اج دی زبان سے اتنے لفظ نکلدے نے تو پتھر آپ ہی پراں ہو جاندا ہے۔ میرے آقا مکیوں نکلے، مکیوں جنگے حنین ہوئی نا جب جنگے حنین تو میرے آقا نے 6000 قیدی بنا لے تو میرے آقا خیمے سے بیٹھے نے قیدیاں نو کسے نو رسیاں نال کسے نو کپڑے نال کسے نو اونٹی نکیر نال کسے نو کسے چیز نال بنیا تے میرے آقا تشریف فرما نے تے میرے آقا دی نظر اٹھی تے میرے آقا نے ویکھیا ایک بڈھی دی ماں لگی آندی ہے کمر چک گئی ہے تے ڈنگوری دا سہارا لے کے آ رہی ہے تے میرے آقا نے نہ پہچان لیا اے تے میری ماں حلیمہ دی چھاتی دا میں دودھ پیتا آج دروازہ نا سامنا اینی کو دور سی تے میرے آقا نے پہچان لیا تے میرے آقا جلدی نہ اٹھے اگا تر کے گئے تے ماں نو پھڑ کے لے آندا اپنے موڈیاں تو چادر کملی لا کے زمین تے بچھائی تے ماں حلیمہ نو بٹھا دیتا تو صحابہ منظر ویند صحابہ نو نہیں پتا اور یارو طرز دی گل نہیں اس کتاب سے اتارن والے رب دی قسم اٹھا کے کہنا تسی یال حدیث ہو تسی دیوبندی ہو تسی بریلوی ہو کسی مکتبہ فکر میں تعلق رکھتے ہو کلمہ کو وہ حق گل کتوں نہیں مل جائے اتنے فرقہ واریت دی گل نہیں کرنی چاہیے اتنے مسلک دی گل نہیں کرنی چاہیے من لینا چاہیے حق گل آوے سچ گل آوے لوگ بھی بھی غیب دا علم صحیح کرتے ہیں بزرگاں دیا بلیاں بھی جاندیاں نے کعبہ دے رب بھی قسم اٹھا کے کہنا صحابہ سامنے تشریف فرما نے میرا ابو بکر بھی موجود ہے میرا عمر بھی موجود ہے میرا عثمان بھی موجود ہے علی حیدر کرار بھی موجود ہے میرے پیغمبر دے صحابہ بیٹھے نے مائی سامنے بیٹھی ہے تے صحابہ نو پتہ ہی نہیں ہے مائی کون ہے۔ اور تو گل سمجھ آئی جے کہ پتا ادو ہی لگتا جب رب دس دے وہ بغیر پتا لگتا سیاپا بڑے حیران پریشان کہ اے مزمل کملی ایک پاک کملی ایک پاک چادر تو آقا نے اس بوڑھی جی مائی جی دے کپڑے بھی میلے کچالے نے یہ تھلے بچھا کے مائی نو بچھا دیتا ہے کہ ماں جڑی ہے نا حلیمہ رضی اللہ تعالی حدیث پاک کے اندر موجود ہے
کون ہو کے نا میرے آقا سے آندھی ہے میرے بیٹے محمد، پھر کہو صلی اللہ علیہ وسلم، وے میرے بیٹے اج میری قوم نے مینو بڑے مان نال تیرے کول بھیجیا۔ آقا آندے نے اماں کیویں آئی ہے؟ آندھی ہے میرے بیٹے جڑے 6000 قیدی بنائے نہیں یہ سارا میرا ہی قبیلہ ہے، کہ مینو لوکاں بھیجیا کہ تیرا بیٹا تیری چھاتی دا دودھ پیتا ہے اور تو بیوی پیچھے لگ کے تے تو ماں نو گھروں ہی کڈ دینا، تو بیوی مگر لگ کے ماں نو ملن ہی نہیں جاندا۔ ہونی میرے بیٹے اج میں بڑے مان نال آئی ہاں، میرے بیٹے میرے آکھے لگ کے انہاں قیدیاں نو آزاد کر دے۔ تو میرے آقا نے صحابہ نو کیا اے میرے صحابہ اینا قیدیاں دیاں ہتھ کڑیاں کھول کے انہاں ساریاں نو آزاد کر دے۔ مائی تر گئی نا، مائی تر گئی تے صحابہ جلدی جلدی قریب ہو کے آندے نے سونیا ایک قیدی بھی چھڈ دیتے نے تے چادر بھی زمین تے بچھا کے مائی نو بچھایا تھا دے کہ آقا فرماندے نے او پروانے ہو تانوں نہیں پتا اے میری ماں حلیمہ ہے جدی چھاتی دا میں دودھ چینل پیتا ہے۔ یوٹیوب تے چلدا تو بابا جی کی فرماندے نے؟ بابا جی فرماندے نے واہ سبحان اللہ رب عالم، گل میں اپنی مکان لگا ہوں او واہ سبحان اللہ رب عالم، کیا تعلیم سکھائی ہے افسوس اج دے لوکاں اے تعلیم بلائی، باپ بیچارا لکو ننگا کہ لیرا پے ہنگام دودھ دہی تے حلوے گوشت رن بیٹھیاں کام گل کی کرتے ہیں، گل کی کرتے ہیں فرماندے نے ماں پیا نو مجھے پیٹ اندر وچ رکھے اس دی قدر نہ کوئی، نو پیٹ اندر جس رکھے اس دی قدر نہ کوئی، رن پاوے 100 جتی مارے بہت پیاری ہوئی۔ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جڑا اپنی ماں وال ماپے والے ایک واری ویکھے گا اللہ انہوں حج دا ثواب عطا کر دے۔ دعا کر اللہ کتاب و سنت کے عمل کی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ شامل محترم ایک دو اعلان سماعت فرما لو۔ کل رات بعد نماز عشاء جناح خان بورے والے کے اندر ایک عظیم الشان جہاد کشمیر کانفرنس منعقد ہو رہی ہے، جہد اندر قائد ابن قائد
साहबजादा हाफिज इत्तिफान इलाही साहब ज़हीर, शेर पंजाब हजरत मौलाना मंजूर अहमद साहब और सैयद ज़ियाउल्लाह शाह साहब बुखारी, उन्होंने अलावा फसीहुल लिसान हजरत मौलाना कारी अब्दुल हफीज साहब फैसलाबादी और दीगर उलमाए किराम से खिताब फरमाएंगे। इंशाअल्लाह मैं भी पहुंचाऊंगा, अहबाब के पहुंचने की कोशिश करें। भाई दूसरी अहम गल जी है, इस मस्जिद के खतीब हजरत मौलाना हाफिज मोहम्मद इदरीस साहब ज़िया, दुआ फरमाओ अल्लाह उन्होंने जल्द अज जल्द सेहत कामिला आजिला नसीब फरमाए। उन्होंने मैंने हुक्म फरमाया तो मैं वैसे भी सोच रहा था, दोस्त अहबाब ने भी किया कि जिला बिहारी वैसे आप भी बड़ा वसी और रीज है, बाजार भी है बड़े खुले हुए, तो दिल भी इन्होंने लोगों के बड़े खुले हुए। आप सब कह रहे सन और मस्जिद इंतजामिया के सदर हाजी मोहम्मद इकबाल साहब अल्लाह उन्होंने मेहनत का कबूल फरमाए, ये बैक साइड से कुछ सीढ़ियां का प्रोग्राम बना रहे हैं। भाई नमाज पढ़नी है तो उठो, जो तुम तावन फरमा सकते हो 5 10 15 20 100 50 जल्दी तुम तावन फरमाओ, जो कर सकते हो तुम तावन करोगे तो फिर नमाज होगी, नहीं तो फिर खुतबा शुरू कर देंगे, कि गल हो सकती है। उठो जल्दी करो जरा, एक पास साथी तावन शुरू करो, जल्दी करो। मेरे रोन से खड़े हो गए कि एक आने वाला मेरे आका दे कोल आन के आंदा है और जग्गां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका मेरे वास्ते दुआ करो कि अल्लाह मेरे रिज़्क़ में बरकत कर देवे। आका फरमांदे ने कि जिन्ना रब ने दिता है ये तो सबर शुक्र कर लै। कहने लगा जी नहीं तुसी दुआ कर दो, चला गया। फिर अगले दिन आया, फिर अगले दिन आया, मेरे आका ने दुआ की थी ਉਹਦੇ वास्ते। हदीस पाक अंदर मौजूद है, तफसीर अंदर लिखिया वाकया सूरह तौबा 10वें पारे दे अंदर कि अल्लाह ने इन्ना नाल दिता, इन्ना नाल दिता कि मदीने की बस्ती विच एदा जेड़ियां बकरियां वगैरह सन पूरियां ना हो। इन्हें सुबह की नमाज पढ़ के आका दे मगर जाना, जोर की नमाज आके पढ़नी, हत्ता कि यह हो गया कि आका दे मगर नमाज पढ़न तो गए, नमाजा छुट गई। और इन्हें की करना, शाम में पूछना कोई नवा मसला तो नहीं आया। और तफसीर अंदर लिखा है कि हत्ता कि ये तो तक हो गया कि जुमा पढ़ना, और एक वेला आया कि जुमा पढ़न से भी तुर गया। अस्तगफिरुल्लाह सुम्मा अस्तगफिरुल्लाह। इन्हें पूछना कि अज आका ने जुमे में की दसिया सी, किहड़ा नवा मसला को पेश आया सी, इन्हें पूछ रहा रहना। एक वेला आया, इधरों ज़कात दा आर्डर जेड़ा सी रब्बे जुल जलाल ने आयतां नाज़िल कर दित्तियां। मेरे आका ने 2 बंदियां वाल अपने सहाबा नूं भेजिया। इहदे वाल जदों जाण वाले गए, इहनूं आखिया भाई अल्लाह ने तेनूं इन्ना माल दौलत दिता है ते तू ओहदे विचों अल्लाह दे रस्ते विच खर्च कर, ज़कात दे। आंदा है ये इंज महसूस होता जिन्हें काफरा करो जिजिया नहीं। मैं तो सोचांगा हालांकि चाहिए सी कि आका का हुक्म आया है, कोई गल ना करता, सोचता भी ना, तो वो अमल कर लेगा। आंदा तुम अगो हो के आओ तो मैं फिर तुम्हें जवाब देंगा। ये वापस आए ना पूछा कि की करना चाहिए, आंदा तुम जाओ तो मैं तुम्हारे मगर जवाब भेजांगा, जो कुछ हो सकिया मैं आका को भेज देंगा। हदीस पाक अंदर मौजूद है कि अल्लाह ने जिबरील को भेज के कहता कि मेरा महबूबा हुण ये तेरे को लैके भी आए तो तू कबूल नहीं करना, ये लैके आया। मेरे आका ने फरमाया रब ने तेरा माल कबूल करने से मैंने मना कर दिता, मैं नहीं वसूल कर सकता, जा टुर जा। मेरे आका दुनिया को टुर गए। दौरे सिद्दीकी आया, ये फिर आया माल लैके। मेरे सिद्दीक आंदे ने बदबख्ता जिन्हें पैगंबर ने मोड़ दिता हुए सिद्दीक को तो माल किवें वसूल कर सकता है, जा मैं वसूल नहीं कर सकता। फिर टुर गया ते मेरे नबी का यार उमर तो फिर उमर ही सी ना रज़ी अल्लाह तआला अन्हु, उन्हां दा दौर आया, ये फिर माल लैके आया। एक रात ने कहा कि मेरे उमर ने तलवार कर ली, कहने लगे बदबख्ता दफा दूर हो जा, मेरी आंखों तो पड़ा चले जा। और जिना माल नबी वसूल नहीं किया, जिना माल सिद्दीक वसूल नहीं किया, और 10 फरूक किवें कर सकता है। फिर टुर गया। मेरे उस्मान का दौर आया, उस्मान के दौर अंदर फिर माल लैके आया। मेरे उस्मान ने कहा तेरा माल नबी कबूल ना किया, सिद्दीक ना किया, फरूक ना किया, उस्मान भी नहीं कर सकता, जा टुर जा, मैं तेरा माल कबूल नहीं करना। ऐसे हालत में मर गया। यारो दसो ओदा माल किस कम आया, दुनिया भी बर्बाद आखिरत भी बर्बाद। अल्लाह ने दिता है ओदे रस्ते में खर्च करना चाहिए, दुनिया से भी कम आएगा आखिरत में भी कम आएगा। अल्लाह किताब और सुन्नत पे अमल दी तौफीक अता फरमाए। अल्लाहुम्मा इज्जिल इस्लाम वल मुस्लिमीन। आज मोहम्मद इकबाल साहब 1000 रुपये का ऐलान किया, अल्लाह कबूल फरमाए। अल्लाहुम्मा इज्जिल इस्लाम वल मुस्लिमीन वाज़िल शिर्क वल मुशरिकीन। अल्लाहुम्मा इग़फिर लिल मुमिनीन वल मुमिनात वल मुस्लिमीन वल मुस्लिमात। भाई कोई बंदा नमाज के बाद बगैर दुआ देना जाएगा। सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
سارے بیماراں نوں صحت عطا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اے میرے اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما. اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما. اللہ اپنے نبی دا پکا سچا تابعدار بنا. اللہ کتاب و سنت دا بول بالا فرما. اللہ میرے مسلک دا غلبہ تے چرچا فرما. اے میرے اللہ جڑے بیمار نے انہاں نوں صحت عطا فرما. اللہ جڑے بیمار نے انہاں نوں صحت عطا فرما. اللہ اس مسجد دے خطیب حافظ محمد ادریس صاحب نے اللہ صحت عطا فرما. اللہ اپنے اس گھر نوں تا قیامت آباد فرما. اللہ اپنے اس گھر نوں تا قیامت آباد فرما. اللہ اس مسجد دی انتظامیہ دیاں محنتاں قبول و منظور فرما. اے میرے اللہ تیرے بندے دور دراز سے بھی چل کے آئے نے. اللہ معصوم بچے بھی نے. اللہ نوجوان بھی نے. اللہ انہاں وچ بھی ضعیف العمر بھی نے. اللہ میری ماواں تے بہناں بھی آئیاں نے. عرشاں والے ربا تیرے سامنے دامن پھیلا کے اللہ اپنی حاجتاں لے کے بیٹھے نے. عرشاں والے ربا میرے سمیت انہاں ساریاں دیاں نیک جائز حاجتاں پوریاں فرما. اللہ ساریاں دیاں نیک جائز حاجتاں پوریاں فرما. اللہ تو مشکل کشائے مشکلاں دور فرما. اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما. اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما. اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما. اے میرے اللہ جڑے مصیبت زدہ نے انہاں دیاں مصیبتاں دور فرما. اللہ جڑے تنگ دست نے انہاں دیاں تنگ دستیاں دور فرما. اے میرے اللہ جنہاں دی اولاد نہیں انہاں نوں نیک اولاد نصیب فرما. اللہ جنہاں بہناں دے ویر نہیں نیک ویر نصیب فرما. اللہ جویں تیرے گھر وچ اکٹھے ہاں اللہ جنت الفردوس سے اکٹھے فرما. اللہ کل قیامت والے دن پل صراط سے گزرنا آسان فرما. اے میرے اللہ ساڈیاں غلطیاں ول نہ ویکھ. اللہ ساڈیاں کوتاہیاں ول نہ ویکھ. اللہ تیری رحمت بڑی وسیع ہے. اللہ اپنی رحمت نال ساڈے گناہ معاف فرما. اے میرے اللہ اسی آ کر تیرے بندے ہاں خواہ چنگے ہاں خواہ مندے ہاں. اللہ ساڈی دلی مراداں عطا کر دے. اللہ ساڈی دلی مراداں عطا کر دے. ساڈی معافت ہر ایک خطا کر دے. اللہ ساڈے خالی ہتھاں نوں موڑی نہ. ساڈے خالی ہتھاں نوں موڑی نہ. ساڈے دل دیاں آساں توڑی نہ. اے میرے اللہ جڑے جڑے بھی آئے نے اللہ ساریاں نوں حوض کوثر دا پانی نصیب فرما. اے میرے اللہ ملک پاکستان دے حالات بہتر فرما. اے میرے اللہ ملک پاکستان دے حالات بہتر فرما. اللہ پاکستان دے اندر کتاب و سنت دا بول بالا فرما. اے میرے اللہ کل قیامت والے دن کوئی صراط تو گزرنا آسان فرما. اللہ اپنے عرش کا سایہ نصیب فرما. اللہ دنیا آخرت اندر ذلیل و رسوا ہون سے بچا. اللہ دنیا آخرت اندر ذلیل و رسوا ہون سے بچا. اللہ دنیا آخرت اندر ذلیل و رسوا ہون سے بچا. اللہ دنیا آخرت اندر عزت نصیب فرما. اللہم استر عوراتنا وآمن رواتنا. اللہم استر رواتنا وآمن رواتنا. اللہ ساڈے جرائم دی پردہ پوشی فرما. اللہ ساڈے جرائم دی پردہ پوشی فرما. اللہ ساڈے گناہ معاف فرما. اللہ ساڈے گناہ معاف فرما. اللہ مسلماناں دے اندر اتحاد و اتفاق پیدا فرما. اللہ ساڈے اندر اتحاد و اتفاق پیدا فرما. اے میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرما کے باعث نجات بنا. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على رسول خير خلق محمد وعلى آله وصحبه اجمعين. میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے. یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے. یزدان شہید میڈیا سروس